اے دیوی جو پائنٹن پاک بھی ہمنے نے اے نا دی پاکی دا کی عالم ہے میں دسیا غیر دی پاکی نپاکی بھی دور ہے اے باطن دی نپاکی بھی دور ہے ایک مثال دینا جانا ہے حضرت امام حسن پاک زور دا بیلا امام حسن پاک کی پیدائش بھی ہوندی ہے زور دا بیلا امام حسن پاک کی پیدائش بھی ہوندی ہے اور تو اثر دی اذان ہوندی ہے امی جان نے زور دی نماز پڑھی زور دی نماز کے بعد حسن پاک پیدا ہوئے پھر اثر دی اذان ہوئی سیدہ فاطمہ زہرا نے وضو فرمایا پھر مصلی نماز دے آ گئیاں بیویاں نے ویکھیا تے کہن لگیاں جے تو عورت بچہ پیدا کرے 40 دن تک نماز معاف ہے 40 دن تک نماز نہیں پڑھ سکتی کوئی عبادت نہیں کر سکتی یہ عورت ناپاک ہو جاتی ہے جدو بیویاں نے اے ویکھیا نا اے میرے نبی دی بارگاہ وچ التجا کیتی یا رسول اللہ حسن زور تو بعد پیدا ہوندے نہیں اثر دی اذان ہوندی ہے حضرت بی بی فاطمہ نماز پڑھدیاں نے نبی پاک نے فرمایا اے عورتوں میری دھی فاطمہ نو عام عورتاں نہیں عورت نہ سمجھنا اے جنت دی حور ہے اللہ نے انہوں ہر قسم دی ناپاکی تو پاک فرما چھڑے اس سے واسطے اعلیٰ حضرت بھی کہندے نے آپ تطہیر سے جس میں پودے جمے کتنے گل آئی نے جتنے بچے پیدا ہوندے نے یہ ماں دا جڑا گندا خون ہوندا ہے نا جی گندا خون وہ خون جڑا ہے بچے دی نچو نما بندا ہے وہ گندا خون نچو نما تے بی بی پاک اس گندے خون تو پاک نے اعلیٰ حضرت کہندے نے آپ تطہیر سے جس میں پودے جمے اس ریاض جنت پہ لاکھوں سلام مصطفیٰ بڑا پاک ہے ایک آر بڑا علی دی پاکی دی گال سناواں میرے تیرے تو غسل فرض ہو جائے نا مسیطے وڑن دی اجازت نہیں مسیطے وڑن دی اے تیری میری جڑی مسجد نکیاں نکیاں مسیطاں نبی دی مسجد بھی سبحان اللہ سرکار نے سارے صحابہ دے دروازے بند کرا دیتے تے فرمایا میری مسجد وچ کسے نوں پلیتی دی آون دی اجازت نہیں سوائے میرے تے میرے علی دے سوائے میرے تے میرے سوائے میرے تے میرے کیوں اللہ اللہ نبی